کہ صادق آباد دے قریب بھونگ دے نال اگر ایک مندر دی دیوار گر جائے تے پاکستان دے سپریم کورٹ دے اندر بیٹھا جج چیف جسٹس گلزار آکے جناب سموٹو لے لیا نال بیٹھا عمر عطا بنیال بھی نال بیٹھے اور کفر دے دلال بھی اے سارے جناب سموٹو لے لینا تے آکھاں جناب بندے پھڑ لو 62 بندے گرفتار ہونا جنہاں بھی چپائیاں نو سزا ملے 5 سال سزا بندہ نہیں مریا لاش نہیں گری بندہ معذور نہیں آیا ایک مندر دی دیوار گری ہے سموٹو بھی ہو گیا جناب اپنی مرضی نال بے گناہاں نو سزاواں بھی مل گئیاں گستاخ رسول دی شمع جلی اے غازی میرے سامنے بیٹھے نے جناب محمد عربی دے فقیر تے جناب آیا 5 حضور دے غلاماں نو اس جرم دے اندر جیل دے اندر سٹیا جائے 5 سال دی سزا کٹ کے آون جرم کی سی کہ 12 ربیع الاول نو گستاخ رسول سلمان تاثیر دیاں کوئی بتیاں جلا رہے ہو تے ہوندے حق وچ نعرے مار رہے ہو انہاں محمد عربی دے فقیراں او موم بتیاں بجھا کے آکھیا اے خبیثہ اے ملک حضور دے نام تے بنیا اے میرے آقا مولا دے کلمے دے صدقے ملیا کہ پاکستان کا مطلب کیا دستور ریاست کیا ہوگا اس جرم دے اندر 5 سال قید کٹ کے آگئے ایک موم بتی بجھیے کوئی بندے دا ہاتھ نہیں ٹوٹیا منہ نہیں ٹوٹیا بندہ نہیں مریا موم بتی بجھاور تے سموٹو دیوار گرن تے سموٹو تے مسجد رحمت للعالمین جناب شہیدان البری ہویا زخمیان البری ہویا مسجد دا سین خون و خون ہویا تے تحریک لبیک روڈ تے بیک کی آواز دے اور چیف جسٹس صاحب اسی پاکستانیاں دیاں لاشاں لے کے بیٹھے ہاں تیرا عدل بیدار نہیں ہویا لاشاں لے کے بیٹھے ہاں اجے تک تیرا جناب اعلیٰ تیرا کردار درمیان رکاوٹ نہیں بنیا او صدر مملکت تیری غیرت نہیں جاگی او وزیر اعظم تینو عالم کفر کوئی مریا بندہ نظر آوے تینو اندر درد محسوس ہوتا ہے تیرے ملک دے اندر حضور دے غلام شہید ہو گئے لیکن کسے سموٹو نہ لیا کوئی ساڑھے نال کھڑا نہ ہویا اور رات دے 12 بجے شیری مداری دی گرفتاری دے ہوتے جذبات دے جا کے ہائی کورٹ اسلام آباد بھی کھل جائے عمران تے زرداری تے نواز واسطے رات دے 12 بجے سپریم کورٹ بھی کھل جائے تے مبشر شہید تلاشا آزم شہید تلاشا شکیل شہید تلاشا مجسٹریٹ دروازے ہونے کے ایمبولنس دے اندر گھنٹے ہونے گھنٹے پیار ہوئے دروازے پیٹ پیٹ کے وکیل مر جائیں آرڈر دے مجسٹریٹ آئے کم از کم پوسٹ مارٹم ہی ہو جائے سانو اپنی مظلومی دا کوئی ثبوت دے دے ساڑھے واسطے مجسٹریٹ دا بوہا بھی نہ کھلے تے کسے دیا جناب اعلیٰ انہاں بی بیاں جنہاں میں نہ شرم نہ غیرت نہ اسلام دی رتی ہے انہاں واسطے رات دے 12 بجے ہائی کورٹ کھلے سپریم کورٹ کھلے رات دے 12 بجے انہاں نو مرضی دا انصاف ملے سانو دن دے 12 بجے مجسٹریٹ بھی دروازہ نہ لنگن دے کیا ہون بھی وقت نہیں آیا کہ اس منظر نو بدلن دا ٹائم آگے آیا کیا جے بھی وقت نہیں آیا کیسے ظالم نظام نل ٹکرامن دا وقت آ گیا ہے انہاں نو دسن دا وقت آ گیا نا بینا ہون پلا تیر نون شیر نہیں آیا بلکہ آیا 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 اسی بس ہی کہنے آج موقع ہے ساڑھے نال کھڑے ہو آج موقع ہے نہ سارے رنگ بازانوں پہچان لو تاکہ تو انہوں پتہ لگے اے سارے جناب اعلیٰ 3 دے مقابلے وچ اکو کو جنیا ورنہ جناب اعلیٰ ساڑھے تے سدھیاں گولیاں چلوان دے آڈر دے منالے ساڑھے تے سدھی شیلن تے فیرن دے آڈر دے منالے آج کتھے چلے گئے حالانکہ اسی قدیم ملک اجاڑن دی گل نہیں کی تھی اسی پاکستان و نظام مصطفیٰ دا کہوارہ اپناون دی گل کی تھی پھر بھی شہیدان دی اللہ شاہ چک کے واپس آئے جدو آئے زخمی لے کے آئے عمر بھر دیا معذوریاں لے کے آئے لیکن جنہ پاکستان
فسیقہ پڑھاون دیا منہ کھول کے دھمکیاں دیتیاں جنہیں کہا عمران کوئی نہیں تے پاکستان نو اگلا دیو جڑا کہنے میں کوئی نہیں تے ملک تے بم مار دیو ایٹم بم چلا دیو ایسے بندے واسطے رستے بھی کھلے ایسے بندے واسطے سارا کچھ کھلا میں کہنا چاہنا ہونے منافقانہ رویہ برداشت نہیں ہوئے گا ہونے ظلم و زیادتی برداشت نہیں ہوئے گی ہونے اگر کسے خبیث نے اس طرح دی حرکت کی تھی تے یاد رکھ لینا کہنے نے او مولانا تسی کی کرو گے ملا کیا کر سکتے ہیں میں کہ ملا کچھ نہیں کر سکتا میرا اللہ سب کچھ کر سکتا ہے